کنجوس مینوں پتہ ہے انہاں جدوں بھی مور لائی نا ووٹ دے دناں وچ اوتھے لانی ہے جتھے نبی دے عاشقاں دا نہیں مینوں پتہ ہے اس ملت نو اج بھی رسول اللہ دے نام پاک تے اکٹھا کیتا جا سکتا مسئلہ کی اختلاف اپنی جگہ دیگر اختلافات اپنی جگہ پر ایک پلیٹ فارم تے ساڈے کول عشق رسول دا ہے نا جتے تے اکٹھے ہو سکتے بھائی نبی دے کلمہ تے پڑھیا گے نا سارے ایک کلمے دے پلیٹ فارم تے اسی اکٹھے ہو سکتے ہیں نا سارے تو گرامی قدر حضرات میں یہ دعا کراں گا یاد رکھیو پڑھے لکھے نوجوان لاہور والے ہو یزید نے امام حسین کو کربلا دے میدان وچ پتراں دی قربانی نہیں سی منگی انہیں ووٹ منگیا سی یزید نے حسین تو ووٹ منگیا سی کہ میں نے ووٹ دے دے اس دور میں ووٹ نو بیعت کہندے سن